السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات أعمالنا من يهده الله فلا مضل له أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق الله العظيم يا أيها الذين آمنوا استعينوا
والو مدد طلب کرو ساتھ صبر دے والصلاۃ اور نماز دے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ایمان والیوں مصیبت آ جائے دکھ آ جائے پریشانی آ جائے غم آ جائے تے اپنے رب کولوں توفیق طلب کریا کرو نماز پڑھ کے صبر دی توفیق ان اللہ مع الصابرین بے شک اللہ رب العالمین ساتھ صبر کرنے والے آندے نے۔ میرے محترم بزرگوں عزیز ساتھیوں انتہائی احترامات دے لائق میری معززات ماؤں اور بہنوں، میں نے اس وقت آپ دے سامنے قرآن مجید فرقان حمید دے اندروں دوسرا پارے دے تیسرے رکوع دا آغاز ہو رہی ہے۔ سورۃ البقرہ سورت دے 19ویں رکوع دا آغاز ہو رہی ہے اور سورۃ البقرہ دی آیت نمبر 153 ایک آیہ کریمہ آپ دے سامنے تلاوت۔ جیسا کہ رمضان المبارک دے جمعے مخصوص جے جمعے ہوندے نے اور یہ دی اندر مختلف موضوع زیادہ نہیں چلتے کیونکہ پچھلا جمعہ بھی ساڈا استغفار دا، اس تو پچھلا جمعہ بھی اسی طرح رب دی رحمت دا، بہرحال یہ پروگرام سی کہ یہ جمعہ تو مبارک دعا دی متعلق عرض کراں، لیکن الحمدللہ جو اللہ نو منظور ہوئے نہیں جان دے کل کی آن والا ہے کس طرح دا آن والا ہے، تو اس سلسلے کے اندر موضوع ہی بدل دیتا گیا۔ تو اللہ رب العالمین اس مقام ذی شان اندر ارشاد فرماندے نے ایمان والیوں صبر کرو، اے غم اے دکھ نرا مینوں ہی نہیں میری مخلص جماعت نو میرے رفقاء نو اور میں اپنے برادر پائی نو کی منہ دکھاوا۔ الحمدللہ الحمدللہ الحمدللہ۔ لیکن رب العالمین نے اس مقام تے ارشاد فرمایا ایمان والیوں صبر کرو۔ الحمدللہ نرا کہن دی حد نہیں ہونی چاہیے، بندے نو اللہ دی توفیق دے نال عمل کرنے دی کوشش کرنی چاہیے۔ دعا کرو اللہ میں تواڈے استاد تو بھی اور میری جماعت تو میرے خاندان نو میرے عزیز و قربان نو اور او دی بچے دی والدہ نو اور او دی اہلیہ نو بھی اللہ صبر جمیل دی توفیق نصیب فرمائے۔ او دنیا تے درخت کیڑا ہے کہ جنوں کدی ہوا نہ لگی، مسائل مصیبت اللہ اکبر کبیرہ۔ ایک اللہ دا بندہ کہندا ہے، ایک بندہ گل کر رہا سی مختصر ٹائم کو نہیں، کہنے لگا بھی میں بڑا پریشان ہاں۔ وہ کہنے لگا اچھا انج کر آ روٹی ایک پکا تے او دے گھر دے کے آ جی دے گھر کدی کوئی موت نہیں آئی تے پریشانی نہیں۔
پھر کے آ گیا پوری بستی دے اندر، کہنا کوئی نہیں ملے ساتھیو، لیکن دعا کرو اللہ دے اندر استقامت نصیب فرمائے۔ تو اللہ رب العالمین فرماندے نے میں اپنے بندیاں نو ازمایا کرنا، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ صحیح بخاری دی روایت ہے، میرے سونے محبوب صلی اللہ علیہ وسلم ایک جگہ تو گزرے، ایک مائی رو رہی ہے، قبر تے بیٹھی ایک مائی رو رہی ہے۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے ہیں بی بی صبر کر، بی بی صبر کر، تے جنوں اگ لگی ہوئے کہن لگی سونے محبوب بات اللہ دے پیاری پیغمبر جی، تانوں تکلیف ہوئے تے پتہ لگے جو میرے کلیجے دی اندر اگ بھر رہی ہے، میرے سونے محبوب ایکشن نہیں سی لیا کر دے۔ میرے پیاری پیغمبر علیہ السلام چلے گئے، صحابہ نے دسیا بی بی تو تے اللہ دے نبی نو یہ گل کہہ دیتی ہے، 3-4 دنوں تو کچھ ٹائم تو بعد آ گئی، صحیح بخاری کی روایت ہے، کہہ لگی سونیا میرا ہن صبر ہے۔ اللہ دے نبی فرماندے نا الصبر اولا، میں دسنا چاہنا اپنے عزیز و قربانوں کہ اللہ دے نبی دا فرمان الصبر اولا، صبر ہو جڑا ابتدا چ کیتا جائے، بعد وچ تے او بات نہیں ہوندی، اپنے آپ ہی آ جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے برادر غور فرما، صبر دا پھل پھر اللہ نے کی رکھے ہے، الصبر ثوابہ الجنہ، اللہ فرماندے نے صبر دا پھل میں جنت نصیب کیتا، لیکن میں عرض کراں گا اپنے بیٹے اسامہ دی والدہ نو اور او دی رفیقہ حیات نو اور او دے چاچو تے عزیز و کرما مامو جانا نو عرض کراں گا کہ میرے نبی علیہ السلام دا فرمان سن لو۔ حضور فرماندے نے الصبر اولا، صبر جو ابتدا چ کیتا جائے بعد وچ تے آپ ہی آ جایا کردا تے دا بدلہ اللہ نے جنت رکھے ہے۔ جے اگر خیر خائی ہے کسے دا پتیجہ تے تاں، کسے دا پنیرا تے تاں، کسے دا بیٹا تے تاں، لیکن مسئلہ یہ ہے کہ جے او دی راحت چاندے ہو تے صبر دا مجسمہ بن جاؤ، جے او دا فائدہ چاہے۔ سنو علامہ صاحب صحیح بخاری حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول، میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابی عبداللہ فوت ہو گئے جنگ احد دے اندر، صحیح بخاری کی روایت ہے، جنگ احد دے اندر شہید ہو گئے۔ میرے نبی علیہ السلام بھی آپ تشریف لے گئے گھر میت دے کول، میرے نبی علیہ السلام بھی آپ چلے گئے۔ اللہ اکبر کبیرہ۔ تے حضرت جابر پتہ کی آندے نے میرے باپ دا کافران نے مسلح کر دیتا سی، نک علیحدہ کن علیحدہ جسم دے پورے پورے علیحدہ۔ اللہ اکبر کبیرہ۔ تو میں اپنے والد دی چار پائی دے کول بیٹھا ہویا ہے، بخاری دے الفاظ، نبی علیہ السلام دے صحابی فرماندے نے تے میں کپڑا چکن لگیا کہ میں اپنے والد دا چہرہ ویکھ لواں، کیونکہ میں لوگاں تے سنیا سی کہ میرے ابو دا حشر بڑا کرن والے کفار نے، بڑے بڑے پورے کیتے ہوئے نے،
تے میں کپڑا چکن لگا تے نال دے مشورہ دیندے نے نا جابر کپڑا نہ چکی. دکھ دی میری انتہا حضرت جابر فرماندے نے رسی اللہ تعالی. ساتھیو اپنے اپنے مقام تے دیکھ لو, نہیں ذہن چاہتا تے قبرستان چ دیکھ لو جا کے. اوے آ قبر تیرے والد دی او ڈیری تیری ماں دی ہے. دیکھیا تے کر, قبرستان جایا تے کر. اللہ اوے آ قبر تیرے والد دی او ڈیری تیری ماں دی ہے. او جیڑی لاڈ لڑن دی ٹر گئی ہے, اوے آؤ اگے ویکھ او اب تیرا او پتر تیرا دبیائی. ادروے والد بندہ جانتا ہوں میرا پتر بڑا ہی بزدل سی, لیکن الحمدللہ مواہد سی, رب دی رحمت دی نال مواہد سی. بزدل بڑا ہی کمزور سی, دل دا بڑا ہی تھوڑا بات والدین جان دے ہوندے نے, لیکن میرے دل چ بار بار ہی آ رہے اللہ قبر دے معاملے دے واسطے آسان کر. غلام محمد صاحب چوری صاحب میرے محلے داریو جان دیو کہ اسامہ ذرا کہ نہ ہونا تے ماں نے کوڑے کرا چ پھرنا. الحمدللہ الحمدللہ الحمدللہ. دعا کرو اللہ دے قبر دے معاملے آسان کر دے. قبر دیاں گاٹیاں میرے عثمان بھی روندے سن قبر تے کھلو کے بڑے ہی مشکل معاملے. اوے آ قبر تیرے والد دی او ڈیری تیری ماں دی ہے. او جڑی لاڈ لڑن دی ٹر گئی ہے, اوے او پتر تیرا دبیائی. نت جس دی یاد ستوندی ہے. رات دا ٹائم ہوندا ہے بندے نو یاد ستوندی رہندی ہے. اسامہ دی ماں دے کل الفاظ سن, میں بچ گیا لیٹ ہی گیا مسجد چ رہا. کہنے لگی کہ جے تسی بھی گھر نہیں آنا تو میرا ڈیرا ہی اتنے لا دے. الحمدللہ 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 کہ جتھے پتر میرا پیا ہے. باتاں ہوندیاں نے ماما دی جذبات ہوندے نے. دعا کرو اللہ صنف نازک نو بھی صبر دی توفیق نصیب فرمائے. لیکن جماعت والے ہو, فیصلہ بادی ہو, اللہ تعالیٰ تواڈے تے مزید ترقیاں فرمائے. تساں نے میری خدمت دا حق ادا کر دیتا ہے. اللہ جزائے خیر نصیب فرمائے. خیر میں دس رہا سی کہ قبرستان دے معاملے, لیکن صبر اولا صبر پہلے. حضرت جابر رضی اللہ تعالی حدیث سنا رہا سی تے کہندے نے بخاری دی روایت ہے, میرا دوجی بار دل کیتا میں اپنے باپ دا منہ ویکھا تے میں پھر اٹھیا کپڑا اٹھان لگیا. بخاری دی روایت ہے. تے صحابہ کہن لگے, نال دے ساتھی دوست و احباب کہن لگے نہ یار نہ ویکھی. پر مقصد سے بھی جو حالات نے تو دیکھے گا تو خیر احساس نہ. حضرت جابر فرماندے پھر میں رک گیا, پھر میں رک گیا. تیجی بار پھر میرے دل چ خون اٹھیا. صحیح بخاری دی. تے میں پھر اٹھیا تے کپڑا چکن لگا اپنے والد تو. میں کیا مسلے دیکھاں تے صحیح میرے ابو دے کیویں ہوئے. او مینوں پھر انہاں روک دتا. میں پھر رک گیا. اللہ اکبر, میں پھر رک گیا. خیر ایک وقت آیا حضرت جابر فرمانے ہیں اللہ دے نبی نے آرڈر فرما دیتا. چوری صاحب ادو نبی دے آرڈر, ادو رہنما دے آرڈر, ادو خطیب دے آرڈر,
اللہ اکبر کبیرہ. علامہ صاحب، ریاض صاحب، ادو رہنماواں دی آرڈر میرے نبی نے فرما دیتا، اٹھاؤ چارپائی. اللہ تے پتہ یہ بھی لگیا مولویاں نوں بھی حجرے چ نہیں نرا بہنا چاہیے، غم وچ بھی جا کے شریک ہونا چاہیے. میرے سونے محبوب نے آرڈر دیتا ہے تے اللہ دی رحمت ہے. آ دیکھیں جنازہ اللہ دے فضل و کرم دے. میں بڑا ہی نکما جی میرے ساتھیو رفقا، میں پہلو کیا تسی بڑی خدمات کیتی ہیں لیکن میں بڑا نکما، لیکن الحمدللہ میں تہاڈا وقار بلند ہی رکھے الحمدللہ. جنازے تی دیکھ لو حالات. خیر میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اٹھاؤ. اللہ دے نبی دا آرڈر. ہن اے نہیں کیا کہ جابر کہ میں تے والے منہ نہیں ویکھیا اللہ دے نبی رہن دو نا. صحابہ لپ کے چار پائی اٹھان لگے جس طرح تسی میرے ویرے دی بھی چار پائی تسی. الحمدللہ. اللہ میں بس یہ عرض کرتا ہے اللہ مینوں صبر دی توفیق دے. اللہ جی میں ممبر تے کہیں کہ بیٹھ کے لوکاں نوں کہندا سی صبر، اللہ مینوں تو توفیق دے. اللہ میں نہیں کر سکتا، وما توفیقی الا باللہ. اللہ پر تو توفیق دے گا کہ میں کر سکتا. حضرت جابر فرماندے نے اللہ دے نبی نے آرڈر فرماتا چار پائی اٹھاؤ. صحیح بخاری دی روایت. تے اللہ دے نبی دا آرڈر سن کے صحابہ نے چار پائی اٹھائی ہے. اٹھاندیاں ایک چیخ دی آواز آ گئی. قبر سے نہیں ہالے چار پائی اٹھائی جا رہی ہے. صحیح بخاری. چیخ دی آواز آ گئی. میرے سونے محبوب فرماندے نے چیخ کا دی ہے. اسامہ دی ماں، اسامہ دی رفقا، میرے قریبی رشتہ داروں اور دوسروں محبت کرنے والوں، لیکن صبر دا دامن نہیں جانا چاہیے. اللہ دے نبی علیہ السلام فرماندے نے چیخ کا دی. کہنے نے سونیا اے جابر دی پہن، جابر بن عبداللہ جڑے نے عبداللہ او دی پہن دی چیخ ہے. یعنی جابر دی پھپھی دی چیخ ہے. پھپھیاں دے رشتے یہ بھی رب نے. میری پھپھی ادھر نہیں آئے، پھپھا بیٹھے نے تکے کھان والے اج پھر آئے. اللہ انہاں دے بزرگاں دے سائے تا دے نصیب فرما ایمان والی زندگی. اللہ دے نبی علیہ السلام نو دسیا حضور اے جابر دی پھپھی دی آواز، اللہ دے پیارے پیغمبر عبداللہ دی بہن دی آواز ہے. میرے سونے محبوب صلی اللہ علیہ وسلم پریشان ہو گئے. کہنے لگے سن لو اللہ دے فرشتے اترے ہوئے سن، اللہ دے فرشتے اترے ہوئے سی. سن لو عزیزو سن لو، اللہ دے فرشتے اترے ہوئے سن جنہاں نے حضرت جابر بن عبداللہ یعنی عبداللہ اتے سایہ رحمت دا کیتا ہویا سی. پر ایک چیخ وجن نال آؤ آسمان دے فرشتے جا رہے جے. ایک چیخ آؤ نال آسمان دے رحمت دے فرشتے جڑے رحمتاں کر رہے سان، جنہاں نے سایہ کیتا سی آؤ جا رہے. اللہ اس واسطے اگر کسی نو میرے پتر اتے احساس ہے، خدا را پہلو میرے واسطے بھی توفیق کر دی دعا کر تے مہربانی فرماؤ. بے صبری نہیں کرنی. صبر صبر. اللہ او لوگ صبر دے پہاڑ سن. میرے نبی علیہ السلام فرماندے نے دو آوازاں بڑیاں ہی بیانک جے. دو آوازاں بھائی میرے شمون دکھ بڑا ہے، دکھ بڑا ہے. الحمدللہ الحمدللہ الحمدللہ. اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا دو آوازاں بڑیاں ہی بریاں، دو آوازاں
بڑیاں ہی بریاں، ایک آواز چیخن دی آواز، رون دی آواز. اور رونا گناہ نہیں، اکھاں چوں آنسو بہانا گناہ نہیں، بلکہ میرے محبوب بھی اکھاں چوں آنسو غم دے موقع تے بہاندے سن، لگیاں حدیثاں. لیکن حضور نے انہوں رحمت بھی فرمایا، رونا کوئی بری، لیکن رون وچ آواز آوے اے بے صبری ہے، جزا فضا کرنا یہ بے صبری ہے. الفاظ غلط بولنے، زمانہ جہلیت دیاں باتاں دی آوازاں نکالنیاں اے منع. حضور نے فرمایا دو گناہ، دو جڑیاں آوازاں بڑیاں بیان ہیں، ایک تے اے چیخ دی آواز، رون دی آواز، دوسری حضور فرمانے نے گانے دی آواز. آج گانا سن دے ہو کان لا لا کے ویڈیو تے فارے فلانا فلانا، یہ آواز بھی اللہ دے نبی نے فرمایا بیانک آواز. حضرت ابن عباس رضی اللہ عنہ سفر تے نے اطلاع دیتی، جناب ابن عباس جی تہاڈا پائی کسیم فوت ہو گئی ہے. تہاڈا پائی کسیم بن عباس فوت ہو گیا. اللہ تے حضرت ابن عباس اترے سواری تو وضو کیتا، دو نفل شروع کر لے. دسنا تے عمل والی گل ہے نا، کی کرنا چاہیے. اللہ یہ چلو چل کا مقام ہے، بھلا کس کو یہاں دواؤں ہے. ذرا دیکھ تجھ سے پہلے، اپنے ماں پیو نے دیکھ لے، ذرا دیکھ تجھ سے پہلے بہت گئے، ذرا دیکھ ان کا مقام نہیں. جو زبان تھی لاکھوں میں سخن گو، آج بھی یہ چاچے کا ایسا کہ اسامہ نے فلانی جگہ اردو دی اندر سپیچ کی تھی، فلانی جگہ تقریر کی تھی. علامہ صاحب تہاڈے بھتیجے واسطے شیخ سلیم الرحمان گواہ ہے، اوندا مسجد تیار کیتی ہے، پہلا جمعہ انہیں پڑھانا تے سال مسلسل انہیں جمعے. الحمدللہ موحد سی، شکر ہے، کوئی برائی کردہ نہیں مر گیا، اور کوئی بدنامی دا سبب نہیں بن گیا. ساتھیو عزت والا سمان دعا کریا کرو، اللہ نصیب فرمائے. اللہ ساڈے ساریاں دے بچیاں نوں عزت دا سمان نصیب فرمائے، ورنہ حالات دا پتہ نہیں کیویں دے آئے. جی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو آوازاں بڑیاں بیان، لیکن صبر دا پہلو سن لو. حضرت میاں ابن عباس نے 2 رکعتاں پڑھی تے نال نے لوگوں میں تاں پڑھیاں نے. اللہ دے نبی نے فرمایا کہ بلکہ رب نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، بالصبر والصلاۃ، ایمان والےو صبر کرو تے نماز پڑھ کے توفیق منگو. لوگوں میں تاں کیتا ہے، سردار فوت ہو گئے، ابو سفیان اللہ رضی اللہ تعالیٰ عنہ بعد مسلمان ہو گئے سن، تے ام حبیبہ سردار قوم دا فوت ہویا. ام حبیبہ بیٹی اللہ دے نبی دی بیوی سردار ابو سفیان دی میرے برادر بیٹی علامہ داؤد راز نے اور میرے برادر ہدایت القاری والے نے اور میرے برادر فتح الباری والے نے واقعہ نقل فرمایا. تے جس ویلے ساڈی ماں نو پتہ لگیا ام حبیبہ نو کہ ابو فوت ہو گئے، ابو فوت ہو گئے،
اللہ اکبر کبیرہ، صبر دا دامن چھڈیا نہیں تے تیجا دن آیا، شاماں پہ گئیاں، دن ختم ہو گیا۔ ام حبیبہ حضرت ابو سفیان دی بیٹی رضی ساڈے نبی دی پیاری بیوی تے میرے برادر 3 دنوں تو بعد وہ کہندی زعفران لے آؤ، زعفران لے آؤ، میرے کپڑیاں تے مل دیو، مینوں خوشبو لا دیو، تے نال کہندیاں نے آج ساڈی ماں، آج میرے بچے ہو صبر۔ سمی صاحب میرا بیٹے کہندے سن کہ فیصل دی امی فوت ہوئی، دے بھائی دے احلاق، میرے بچے ہو سن لو، آئیڈیل تواڈے نبی نے، آئیڈیل تواڈا قرآن ہے، آئیڈیل تواڈے نبی دی سیرت ہے۔ حضرت ام حبیبہ کی کر دیاں نے، تیجے دن تو بعد چوتھا دن چڑھیا، زعفران مل لیا تے نالاں دی لوگوں مینوں لوڑ کوئی نہیں سی، میرا ابو فوت ہویا سی، لیکن میں اللہ دے نبی تو سنیا 3 دن تو ود عورت سوگ کر ہی نہیں سکتی۔ 3 دن تو بعد صرف عورت خامد واسطے کر سکتی ہے، 4 مہینے تے 10 دن عدت ہے، باقی 3 دن تو بعد سوگ ہے ہی اللہ۔ حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ، صحیح بخاری میں حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا فوت ہو گیا، کسی کو بھی والد ہے جی ہنڈیا ہڈایا سی کہ چلو بیٹا سکا جویں تہاڈا اسامہ میرا اسامہ، اللہ وہ دی قبر تے راحت نازل فرما۔ اللہ میں تے یہی کہنا ہے اللہ وہ تے رحمت نازل فرما دے۔ اللہ میں انی جگہ نہیں، ربنا ولا تحملنا